انج دے بھیڑے پھسے اسیں، بھل کے وی نہ ہسے اسیں۔ انج دے بھیڑے پھسے اسیں، بھل کے وی نہ ہسے اسیں۔ من عشق دا کہنا شاہد، اجڑے تے نہ وسے اسیں۔ من عشق دا کہنا شاہد، اجڑے تے نہ وسے اسیں۔ دیس پردیس ٹی وی 21 جرمنی تے جی آیاں نوں۔ تہاڈا ویر کاشف تنویر تہاڈی سیوا وچ۔ سلام، نمستے تے ست سری اکال۔ دوستو، پنجابی زبان و ادب دی دنیا اک ایسے کھلے تے موکلے کھلار دی مالک ہے، جتھے وڈیاں دے نال نال چھوٹے وی اپنے حق نبھاؤندے نیں۔ اج ساڈے نال ساڈے چھوٹے ویر، جنہاں دا کلام تہاڈی سیوا وچ رکھیا، ساڈے نوجوان لکھاری جناب ثناء اللہ خان، جنہاں دا قلمی نام ایس کے شاہد ہے، دیس پردیس ٹی وی تے اپنا کلام تہاڈی سیوا وچ رکھن گے۔ پنجابی ادب دے سارے شعراء کرام اگے بنتی ارزوئی کراں گا کہ پنجابی ادب دے سمندر وچ اپنے اکھراں دے سہارے لے کے نویں من تارے لکھاریاں دی ہلا شیری تے حوصلہ افزائی کرن اور محبتاں دے نال نال اپنے قیمتی مشورے دان کرن، جو ایہہ من تارے ساڈے ویر اپنے وڈیاں دی ہلا شیری دے نال اس سمندر نوں چیردے ہوئے ادب دی اس پگ نوں سنبھالن والے بن جان۔ دیس پردیس ٹی وی 21 جرمنی دے ساڈے ویر ایس کے شاہد تہاڈی سیوا وچ۔ جی شاہد جی، جی آیاں نوں، سلام جی، ست بسم اللہ۔ دیس پردیس ٹی وی 21 جرمنی دا میں مشکور ہاں، جنہاں اپنے پروگرام چ میرا مان ودھایا۔ میں سارے پنجابی لکھاری بھراواں نوں پیغام دیاں گا کہ اوہ دیس پردیس ٹی وی 21 جرمنی دے نال جڑن تے ماں بولی دی سیوا لئی اپنا کردار ادا کرن۔ چوہدری کاشف تنویر کاشف ہوراں دا وی میں بے حد مشکور ہاں۔ اک قطعہ چوہدری کاشف تنویر کاشف ہوراں دی نذر۔ ادب، پیار، خلوص دے نال اج ایہو پیغام اے ساڈا۔ ادب، پیار، خلوص دے نال اج ایہو پیغام اے ساڈا۔ چوہدری کاشف تنویر دی شاہد محبتاں نوں سلام اے ساڈا۔ سب سجناں تے متراں دی نذر۔ کیڈا اوکھا جاگن راتاں نوں، میرے سجن پیارے سوچ ذرا۔ کیڈا اوکھا جاگن راتاں نوں، میرے سجن پیارے سوچ ذرا۔ جیہڑے وعدے سنگدل کیتے ہن نی، بہہ پتن کنارے سوچ ذرا۔ اساں جگ توں کدی ہردے ناسے، اساں جگ توں کدی ہردے ناسے، کیہندی خاطر ہارے سوچ ذرا۔ دن روواں وانگ شدائیاں دے، دن روواں وانگ شدائیاں دے، گناں راتیں تارے سوچ ذرا۔ ککھاں وانگوں ساڑ چھڑیندن، ککھاں وانگوں ساڑ چھڑیندن، ایہہ ہجر انگارے سوچ ذرا۔ جند روڑھ دتی وچ دکھاں دے، جند روڑھ دتی وچ دکھاں دے، اساں تیرے لارے سوچ ذرا۔ نت منگناں دعا برساتاں دی، نت منگناں دعا برساتاں دی، کچے تیرے ڈھارے سوچ ذرا۔ پیار چ اجڑے لوکاں نوں، پیار چ اجڑے لوکاں نوں دیوے کون سہارے سوچ ذرا۔ چھڈ شاہد محل مناریاں نوں، چھڈ شاہد محل مناریاں نوں، بن بیٹھے ونجارے سوچ ذرا۔ کسے نئیں ایتھے درد ونڈاؤنے، اپنے بھار تے آپے چاؤنے۔ کسے نئیں ایتھے درد ونڈاؤنے، اپنے بھار تے آپے چاؤنے۔ بیگانیاں آساں اتے شاہد، پلکاں تے کی خواب سجاؤنے۔ خوشیاں چ زہراں گھولی جا، جیویں مرضی تیری رولی جا۔ خوشیاں چ زہراں گھولی جا، جیویں مرضی تیری رولی جا۔ آہ وی بھراں تے کافر آکھیں، نت ظلم دی تکڑی تولی جا۔ اساں جیوندیاں تیرے مویاں وی، اساں جیوندیاں تیرے مویاں وی، لہو نال وی کھیڈی ہولی جا۔ سنگ چھڈنے شوقاں نال چھڈ، سنگ چھڈنے شوقاں نال چھڈ، ذرا دور تے ہولی ہولی جا۔ ایویں بھرم وی شاہد گنوا بیسیں، جا جا نہ دکھڑے پھولی جا۔ ٹٹے دلاں نوں جوڑے کون، ٹر گیاں نوں موڑے کون؟ ٹٹے دلاں نوں جوڑے کون، ٹر گیاں نوں موڑے کون؟ عشق کہانی وچوں شاہد، کڈھے دس وچھوڑے کون؟ سکھ چین قرار نوں ترسے، زندگی ساری پیار نوں ترسے۔ سکھ چین قرار نوں ترسے، زندگی ساری پیار نوں ترسے۔ ویکھ ویرانی ویہڑے دی، ویکھ ویرانی ویہڑے دی، وسدے گھر بار نوں ترسے۔ اڈدی وچ فضاواں کلی، اڈدی وچ فضاواں کلی، جیویں کونج ڈار نوں ترسے۔ ورھیاں بعد وی سجنا میری، ورھیاں بعد وی سجنا میری، اکھ تیرے دیدار نوں ترسے۔ میں اوہ ان گھڑیا سونا، میں اوہ ان گھڑیا سونا، جیہڑا شاہد سنار نوں ترسے۔ اک قطعہ۔ رسی مونجھ دی وٹیے تے پتہ لگدا اے۔ رسی مونجھ دی وٹیے تے پتہ لگدا اے۔ خاک تھلاں دی چٹیے تے پتہ لگدا اے۔ عشق عشق تے ہر کوئی کردا اے شاہد، پیہ عشق دی کٹیے تے پتہ لگدا۔ لیندا کج۔ آپ وکیل تے آپے جج، عیباں نوں وی لیندا کج۔ اوہدا جھوٹھ وی سچ اے شاہد، جیہدے کول اے پیسہ اج۔ کد کسے دا احترام کردے، پیسے نوں لوک سلام کردے۔ کد کسے دا احترام کردے، پیسے نوں لوک سلام کردے۔ وقت دا ہووے بھاویں یوسف، ایہہ وچ بازار نیلام کردے، پیسے نوں لوک سلام کردے۔ رشتے جنے وی ہون گوڑھے، رشتے جنے وی ہون گوڑھے، نہیں غرضاں باجھ کلام کردے، پیسے نوں لوک سلام کردے۔ خرید کے بندے مجبوریاں ایتھے، اچا جگ وچ نام کردے، پیسے نوں لوک سلام کردے۔ میں کلا نہیں کرلاوندا شاہد، میں کلا نہیں کرلاوندا شاہد، گلاں مسیتے امام کردے، پیسے نوں لوک سلام کردے۔ چوہدری کاشف تنویر کاشف ہوراں دا وی میں بے حد مشکور ہاں۔